الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وكريمنا وطبيب قلوبنا محمدا صلى الله عليه وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحبہ یا حبیب اللہ بے سارت پرا تھلے پرا یار پرا تھلے نے تو نہیں پرلا اتلا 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 ہاں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحبہ یا حبیب اللہ فل کر الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھو یار وعلی آلکہ وصحبہ یا خاتم النبیین الصلاۃ والسلام علیکہ جنہاں نے سانو درود شریف پڑھن دا ول دسیا نا اج انہاں دی گل کرنی ہے کہ سانو درود شریف پڑھن دا ول کنا دسیا تانوں پتہ ہے کہ ایک طبقہ ایسا ہے جنہاں دی یہ گل ہے کہ امام الانبیاء تاجدار انبیاء ختم نبوت بادشاہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کہندے نے کہ میرے مصطفیٰ درود سن دے نہیں سنیا نا کیوں آندے درود نہیں سن دے تو مسجد اندر بیٹھ کے ممبر تے بیٹھ کے ایک گل کرنا چاہنا کہ او صحیح آندے نے کہ میرے حضور درود نہیں سن دے لیکن ایک ایسا طبقہ ہے الحمدللہ الحمدللہ اہل سنت و جماعت جو آندے نے کہ میرے نبی درود سن دے نے میں آکھے بھی سچے نے آندہ مولوی صاحب نے پھر فرق میں آکھے اونا دا حضور درود سن دے نہیں تے ساڑھا حضور درود سن لیں دے نے ہاں جی یہ تے اونا دی گل نا کہ وجہ کی اونا دے نال حضور
میرے امام الانبیاء ناراض نے تے پھر میرے مصطفیٰ انہاں دا درود نہیں نہ سن دے تے ساڈے تے میرے امام الانبیاء تاجدار انبیاء شہنشاہ انبیاء ختم نبوت بادشاہ تہاڈا تے میرا درود حضور رج رج کے سننے نے اساں پھر اپنے مقدرات ناز کر کے تے حضور دے غلام پڑھ کے تے گج وج کے امام اہل سنت دے غلام بن کے پڑھیے نا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ پڑھو پھر الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیکہ یا سید یا نور اللہ وعلی آلک و اصحابک یا محمد رسول اللہ مچی ہے دونوں عالم میں دہائی کملی والے دی مچی ہے دونوں عالم میں دہائی کملی والے دی خدا خود کملی والے دا خدائی کملی والے دی خدا خود کملی والے دا خدائی کملی والے دی خدا خود کملی والے دا خدائی کملی والے دی اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد آقا نامدار تاجدار انبیاء امام الانبیاء شہنشاہ انبیاء ختم نبوت دے بادشاہ آپ دی ذات پاک تے لا تعداد ان گنت واراں درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد عاجزانہ دعائے فریاد اللہ جل شان ہو بندہ ناچیز نو حق بیان کرنے دی توفیق عطا فرمائے پاک پروردگار توانو سن کے مینو سنا کے مولا عمل دی توفیق عطا فرمائے دوستو بزرگوں عزیز ساتھیوں نوجوانوں پنڈ والیوں 21 سفر المظفر 8 ستمبر بروز جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد عزیزیہ کوڑتار ضلع ننکانہ دندر جمعۃ المبارک پڑھایا جا رہا جس دا عنوان بالخصوص جو بیان کرنا ہے شان امام اہل سنت غیرت منداں دے امام بریلی دے کچے اجرے اندر بیٹھن والے امام شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ سے آپ دیاں چند ایسیاں گلاں ہون گیاں کہ جناب کہ میرے امام نے ختم نبوت تے پیرا کیویں دیتا خدا دی قسمیں توانوں تے پتہ ہی نہیں کہ کڈا اہم مسئلہ ہے اور جن دی گل کرن لگا او دا بھی سانوں نہیں پتا ہاں اساں اے تھوڑا جا والیم جیندہ کٹائے نا تھوڑا جا سانوں پتہ ہی نہیں کہ ختم نبوت ایک کوئی عام مسئلہ نہیں ہاں جی اور سانوں پتہ ہی نہیں کہ احمد رضا کسی عام جنے دا نام نہیں احمد رضا تے اس غیرت مند دا نام ہے نا انشاءاللہ سنو گے تو ایمان تازہ ہوئے گا ہاں جی کہ دین اور دین دی ونڈ کرنا لے دا نام تے احمد رضا لیکن بہرحال آؤ کہ جس طرح سب نو پتا کہ اے سفر المظفر دا مہینہ چل رہا اور پچھلا جمعہ پچھلا جمعہ شان اولیاء اور پچھلا جمعہ شان
داتا علی اجویری داتا گنج بخش رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنہ نے امام الانبیاء سرکار دی شریعت نو اپنا کے تے لاہور دی سر زمین تے ڈیرا لایا، اللہ نے بڑیاں شاناں دے نال نوازیا۔ اسی طرح اے کاکا حیا کر لا، ایتھے ہوا ویسے ادھر آ جا۔ تو اللہ تبارک و تعالی نے ولیاں نو شاناں دتیاں۔ اسی طرح اے ہن منگل بدھ جمعرات جمعہ داتا علی اجویری آپ دا عرس مبارک ہو رہا ہے، اس حوالے دے نال آپ تو ہی حضور دی شان تو گل چلاندے اللہ حضرت لے کے جانی، بولو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے قرآن مقدس دے اندر اعلان فرمایا، ان رحمت اللہ قریب من المحسنین۔ رب فرماندا ہے اے لوگو جیڑے میرے نیک بندے نے، جیڑے میرے محسنین بندے نے، کاملین بندے نے، نیک بندے نے، پرہیزگار بندے نے، متقی بندے نے، تقوی رکھن والے نے، رب فرماندا ہے انہاں بندیاں دے کول میری رحمت ہے، تو تسی جا کے انہاں کول رحمت لوٹ لو۔ رحمت اللہ قریب من المحسنین۔ رب فرماندا ہے بابا فرید علی اجویری ہے، جتنے بھی نیک محسن بندے نے انہاں دے کول میری رحمت ہے۔ انہاں دے کول لوگ گل کر دے اور خدا دی قسم ہے میں ویکھیا کروڑاں لوگ ایسے نے، لکھاں لوگ ایسے نے جڑے آندے نے نہ جاؤ، تے میں ویکھیا ارباں نہ لوگ، میں کل مور کھنڈے گیا تے وڈے جڑے ٹائم ہوندے نے نا اوہی ویکھے نے پری کے میں کہ نہ رکدیاں مر جانا سا جاندیاں مر جانا ہے۔ او رب گل کیتی نا ان رحمت اللہ قریب من المحسنین، انہاں دے کول میری رحمت تے تسی جاؤ، ہاں جی انہاں دے کول جاؤ۔ اور داتا علی اجویری آپ نے کشف المحجوب دے اندر میں حیران، میں خود گیا، تسی لوگ بھی گئے ہونے، جے داتا صاحب دے مزار شریف تے جائیے خدا دی قسم واپس آنو دل ہی نہیں کردا، انی رحمت۔ اور اے حضور دے غلام نے آلہ داتا علی اجویری سید زادے نے، لیکن آپ نے حضور دی غلامی کیتی، ہاں جی تو انیا غلام دے در تے رونقاں، ہاں جی یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ اے تے جناب آلہ حضرت جناب داتا علی اجویری دی گل ہے نا، تو پھر میرے حضور دی آپ نے کشف المحجوب دے اندر پہلا میری گل یاد رکھا جے بابا شریف، بابا مشتاق، بابا سلطان، بابا گامن، اے بزرگ بندے جے بابا گامن سیر تھلے نہیں، میرے لے ویکھو گل اج سنو، جمعہ ہوندا ہے اپنا 20-25 منٹ دا، تے میرے لے ویکھیا کرو نا، ہمیشہ یاد رکھو دین دی گل عقل نال نہیں سننی، دین دی گل حضور دے عشق دی گل عقل نال نہیں سننی بلکہ عشق مصطفیٰ نال سننی ہے۔ عشق نال سنو گے، لگن نال سنو گے، پھر سمجھ آنی جے بندہ کہنا مولوی دی آواز او چنگی ترنم والی ہوئے تے عمران آسی طرح بندہ میراسی بنے تے پھر ہی انج گل نہیں، صرف اے ویکھنا کہ زبان دے اندر حضور دا نام تے نکلدا پیا ہے نا، ہاں دین دی گل تے ہوندی پئی نا، اے ویکھ کے سنو گے تے پھر کچھ لے کے جاؤ گے۔ جے آکھو نا کہ سانو جناب سر سناوے اللہ دتا لونے والا، انج پھر نہیں سمجھ آنی، صرف اے گل سنو کہ ساڈی زبان جو حضور دا نام کنج نکلدا پیا۔ ہاں جی ادھر داتا علی اجویری کشف المحجوب دے اندر اے چند موتی نے لے کے جایا جے، داتا صاحب فرمایا کہ لکھاں ولی ہون، کروڑاں ولی ہون، اونا ساریاں ولیاں دی زندگی ایک پاسے ہوئے تے ختم نبوت دے بادشاہ دا سا ایک پاسے ہوئے، فرمایا کروڑا ولی آپ دی زندگی تو افضل مصطفیٰ دا سا ہے۔ انجی حضور نال محبت کی تھی۔ اسامی آکھے امیر المجاہدین بابا جی خادم سے رضوی صاحب آپ فرماندے میں سوچنا ساری رات سارا دن کہ یار داتا صاحب نو اینا مقام کتھوں ملیا، انی شان کتھوں ملی، اینا وڈا آستانہ۔ تے آپ فرماندے جدو میں کشف المحجوب دے اندر پڑھے آنا ویکھیا کہ لکھیا ہویا کہ داتا صاحب ایڈی وڈی گل کر چھوڑی، فرمایا ولی کروڑا ہون کائنات دے سارے ولیاں دی زندگی ایک پاسے، ولی والذین یبیتون لربہم سجدا و قیاما، او تے رب دی عبادت کر دے، کدی سجود کدی سجدہ، لیکن آپ فرماندے نے میں ویکھیا کہ کروڑا ولی، داتا صاحب فرمایا ایک پاسے حضور دا سا ایک پاسے۔
فرمایا حضور دا سا مبارک سب تو افضل ہویا. یہ شان ہے خدمتگاروں کی سرکار کا عالم کیا ہوگا. اے داتا صاحب انج گج اور جناب داتا علی اجویری اللہ نے اینا نور مبارک پیشانی دے اندر رکھیا. داتا صاحب جدو گلیاں دے اندر چلنا بازاراں دے اندر چلنا تیری نسل پاک میں اعلیٰ حضرت گل کی تھی تیری نسل پاک میں ہے اور بچہ بچہ نور کا تو ہے آنے نور تیرا سب گھرانہ نور. احمد رضا فرمایا کہ حضور دے گھر دا بچہ بھی ہوئے تے نور والا. لوگ آ کے حضور نور نہیں. آپ نے آکھیا کملہ ہو گیا ہے. حضور نو عقل نال تے مننا ہی نہیں نا. حضور دا نام عقل نال تے پڑھنا ہی نہیں نا. حضور دی سیرت عقل نال تے پڑھنی نہیں نا. حضور نال محبت عقل نال نہیں عشق مصطفیٰ نال کرو گے تے سمجھ آئے گی نا. تو میرے احمد رضا آپ نے انج اہل بیت نال پیار کیتا تو آپ جناب والا فرما دیں داتا صاحب دی پیشانی تے اتنا رب نور اتنی رب نے رونق رکھی کہ جیڑا غیر مسلم ویندا سی کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا سی. ہاں جی سمجھ آ رہی نا. اے تے داتا صاحب ولی نے. ہاں جی تو اگے آؤ سونے صدقے جاواں. اللہ قرآن اندر فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین. رب فرماندا ہے جڑے میرے نیک بندے نے جڑے میرے صالحہ بندے نے میرے متقی بندے نے انہاں دے نال پیار کرنا جے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. رب فرماندا ہے اے ایمان والیو اے اللہ دے بندیو میرے تو ڈرن والیو میرے تو ڈرنا جے تے بابے فرید نال پیار کرنا جے. میرے تو ڈرنا جے تے علی اجویری دے نال پیار کرنا جے. میرے تو ڈرنا جے تے جڑے جڑے میرے سچے بندے نے میرے پرہیزگار بندے نے تقوی اختیار کرن والے نے انہاں سارے نال پیار کرو گے تاں ہی بیڑے پار. تائیں کسے آکھیا چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں نال لالو. پڑھو پڑھو چنگیاں چنگیاں نال لالو چنگیاں چنگیاں نال لالو یاریاں. رب فرمایا مسلمانوں یاد رکھو نا والذین یبیتون لربہم سجدا وقیاما. رب فرمانا میرے چنگے بندے ہونے جنہ ساری ساری رات میری عبادت کیتی ہوئے جنہ ساری ساری رات میں نو سجدہ کیتا ہوئے جنہ ساری ساری رات سبحان ربی العالی کیا ہوئے. رب فرمانا ہے انہاں نال پیار کرنا جے انہاں دے نال محبت کرنی جے. اور اگر کوئی جہلم دا کتا اٹھ کے آکے کہ جناب پاپے تے شاہی کوئی نہیں ہے اے تے ولی کاری کچھ نہیں سکتے. اللہ فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین. اور میرے ولیاں دے نال پیار کرنا جے میرے نیکاں دے نال محبت کرنی جے. اگر کرو گے پھر کامیاب تے چنگیاں چنگیاں نال لالو یاریاں چنگیاں چنگیاں لالو یاریاں. اساں دی تربیت کسے عام بندے نہیں کیتی اور سوڑیاں نہ بوٹیاں پین والیاں کیتی نہ جناب والا چرسا پین والیاں کیتی. اگر سنیاں تیری میری تربیت کیتی پھر لاہور دے داتا نے اگر تیری میری تربیت کیتی پھر کوٹار دے بادشاہ عبدالعزیز نے اگر تیری میری تربیت کیتی ہے پھر بریلی دے کچے جے اندر بیٹھن والے پھر سانو ناز کرنا چاہیے نا. کسی دی تربیت چوری صاحب کیتی جناب جنہاں نو دین اسلام دا نہیں پتا. ہاں بالکل ایک کو بند کر
ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਕਿਸੇ ਦੀ ਤਰਬੀਅਤ ਉਹਨੇ ਕੀਤੀ, ਲੇਕਿਨ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੀ ਮੇਰੀ ਤਰਬੀਅਤ ਉਹਨਾਂ ਕੀਤੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਗੱਲ ਰੱਬ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਫਰਮਾਈ। ਹਾਂਜੀ, ਫਿਰ ਅਸਾਂ ਨੂੰ ਮਾਨ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। तो मेरे ही अहमद रजा आला हजरत, कौन आला हजरत? आपने दसिया कि हुजूर दी जात ते दरूद पढ़ना, जिवें बाबा जी किबला फरमाया ना अन्ने वाह मोहब्बत करनी है, मैं फरमाया अन्ने वाह हुजूर दी जात ते दरूद पढ़ना है। हाँ, तो अहमद रजा इमाम अहले सुन्नत मुजद्दिद दीनो मिलत। कौन अहमद रजा? अहमद रजा उस जने दा नाम जेड़ा चौक दे अंदर खड़िया होके, तो जनाबे वाला ये उस शहद दी मक्खी दा नाम, बुजुर्ग फरमाने अहमद रजा उस शहद दी मक्खी दा नाम। कोई दीवाना होवे ना ते अहमद रजा नाल प्यार करे, फरमाया हुजूर दा इश्क अहमद रजा कोलों लभेगा। ते फरमाया अहमद रजा उस नंगी तलवार दा नाम, फरमाया कि कोई हुजूर दा गुस्ताख होवे, सहाबा दा गुस्ताख होवे, औलिया अल्लाह दा गुस्ताख होवे, ओए अहमद रजा उस नंगी तलवार दा नाम है जेड़ा गुस्ताखे सहाबा होवे या गुस्ताखे औलिया अल्लाह होवे या गुस्ताखे रसूल होवे, अहमद रजा दी तलवार ओनू वड वड के सट रख देगी। हाँ, अल्लाह दे बंदे और आला हजरत कौन अहमद रजा? इमाम अहमद रजा फाजले बरेलवी रदी अल्लाह ताला नु सरकार 10 शवाल नु आप दी विलादत हुई। बाप दा नाम मौलाना नकी अली खान रहमतुल्लाहि ताला बड़े फकीर होए। तो अहमद रजा रदी अल्लाह ताला नु सरकार आप नु अल्लाह ने ओ शान ओ मुकाम दिती। खुदा दी कसम है, किसे नु लकब मैं दिता, किसे नु पीर दिता, किसे नु वजीर दिता, किसे नु अमशीर दिता, ते अहमद रजा नु मुजद्दद पाक दा लकब मेरे मुस्तफा ने खुद अता फरमाया। हाँ, अहमद रजा दी ये शान ए मुकाम। वालेकुम सलाम। आला हजरत आप दी जदों विलादत हुई, विलादत तो बाद मुख्तसर क्योंकि टाइम होना है, जे मैं आला हजरत दी विलादत दी तबसरा करदा रहां ते जनाब जुम्मे दा टाइम खत्म। इमाम अहले सुन्नत आप दी विलादत हुई, किन्ना दी विलादत हुई? आला हजरत इमाम अहले सुन्नत मुजद्दिद दीनो मिलत। तुहानू ते मैनू ते पता ही नहीं कि अहमद रजा कौन है। हाँ, चलना किसे सही सुन्नी आलमे दीन दे कोल ते पूछिए कि आला हजरत कौन। अमीरुल मुजाहिदीन दे जोड़िया नु हथ ला के पूछने बाबा जी दसो कि आला हजरत कौन। हाँ, किसे फकीर नु जाके पूछिए ना कि हुजूर दसो ना आला हजरत कौन। मेरे इमाम दी 3.5 साल उम्र। बाबा जी कितनी? बोलो, तुहानू ही बंदा पूछ लैंदा भी मिलाद भी मनांदे हो ते अहमद रजा दियां गल्लां करदे हो, उन्हां कोल जाओगे ना ते अहमद रजा दी गल करया जे आला हजरत दी, उन्हां आखना शिरक, उस बंदे ने बहुत शिरक किया, उस बंदे ने इंज कीता। की जवाब दोगे? तुहानू ते पता ही नहीं। मेरे कोलों पूछो कि अहमद रजा कौन? 3 साल दी उम्र, 3.5 साल, किन्ने 3.5 साल दी उम्र आला हजरत दी। मेरे इमाम दी उम्र 3.5 साल। तो आप जदों बाजार दे अंदर खड़े ने ते आपने तवाइफ औरतां नू वेख्या। तवाइफ औरतां जेड़ियां तुहानू पता नाच गाना करदियां, कोठियां ते नचदियां, उन्हां नू मेरे आला हजरत वेख्या ते लिबास पाया होया गंदा, हाँ जी, फाशा लिबास। हाँ जी, तो इमाम अहले सुन्नत आपने जदों वेख्या ना ते आपने की कीता? 3.5 साल दी उम्र है, फिर सुन लो 3.5 साल दी उम्र। उस वक्त मेरे इमाम ने इंज कपड़ा फड़िया, मेरे इमाम इंज अखा ते रख लिया ते आप बह गए, जमीन ते बैठ गए, कपड़ा रख के। तवाइफ बाजारी औरतां ने तकिया कि अहमद रजा बच्चा है, पता नहीं कि बच्चा कौन है, लेकिन बच्चा है, कपड़ा रख के अखा कज के। सानू ते लोग एक बारी जेड़ा अल्लाह वालों वेंदा है बार बार वेंदा है, ये अल्लाह जाने कैसा बच्चा है जिन्हें एक बारी वेख्या ते दूजी बारी वेख्या ही नहीं। सुभान अल्लाह नहीं निकली तुहाडी, समझ नहीं आई। मैनू लगता है समझ नहीं आई। बच्चा 3 साल का कोई अज दे है तो वेखो ना एक किड्डा होएगा 3 साल का। तो औरतां ने जनाबे वाला बड़ा हैरान होइयां, एक कैसा बच्चा जेड़ा सानू वेख के ते जनाब अपनी निगाह थले कीती बैठा। चंद मिनट होए औरतां बड़ियां ना हैरान होइयां, परेशान होइयां ते गुजर गईयां। दुकान तो लोग निकले ते पूछया अहमद रजा की बनया? औरतां नू वेख के ते जनाब अखां कजियां, निगाहां झुका लईयां। अहमद रजा बड़ी मोहब्बत दे नाल बोले, बड़ी अकीदत नाल बोले, बड़ी लगन नाल बोले और फरमाया कायनात दे लोगों सुनो, अहमद रजा नू रब ने दुनिया नू तकण वास्ते नहीं बनाया। अहमद रजा दुनिया ते आके अगर अहमद रजा दी अखण वेखण गया, अहमद रजा दी निगाहां तकण गया, या रब दा कुरान तकण गया या मदनी दा फरमान तकण गया। 3 साल दी उम्र जने दी होवे, ए अहमद रजा दी गल करदा पिया जेड़ा इतना हया वाला। तो जदों अहमद रजा दी होई 4 साल उम्र,
آج ساڑھے بچے نے 20 سال بھی ہوئے تو قرآن پڑھنا نہیں آندا. میرے آلہ حضرت 4 سال دی عمر ہوئی تے آلہ حضرت نے قرآن پاک پڑھ لیا. تے میرے آلہ حضرت جدو قرآن پاک پڑھ دے نا تے آپ نو آپ دے استاد گرامی اپنا ایک جگہ تے قرآن کریم دا نسخہ سی تے آپ نے آلہ حضرت امام اہل سنت نو نا پڑھاندیاں ایک جگہ تے نا زیر سی تے لگی زبر ہوئی سی, لفظ زیر سی لفظ دے تھلے تے زبر پڑھائی جا رہا. تو میرے امام اہل سنت آپ زیر ہی پڑھ رہے. ہاں جی, تو میرے امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ سرکار بار بار استاد پڑھاوے غلط آپ دا صحیح کر دیں, او غلط پڑھاوے آپ صحیح کر دیں, استاد نو کوئی نہ پتا. آپ دے دادا جان آپ کول بیٹھے سن, آپ نے قرآن کریم دا نسخہ منگوایا. کی کیتا؟ نسخہ منگوایا. تے نسخہ منگوا کے نا تے آپ نے ویکھیا, آپ نے فرمایا بھی یا استاد غلط ہے یا میرا بیٹا احمد رضا غلط ہے. جدو نسخہ منگوایا تے ویکھیا آپ فرماندے نے اللہ دی عزت دی قسم استاد غلط ہے, میرا احمد رضا سچا ہے. اور جناب والا دادا نے پوچھا, دادا حضور نے کہ احمد رضا استاد جو پڑھانا سی تیرا کام سی او پڑھنا, تو اپنی زبان دے اندروں جو کچھ پڑھدا رہا کیوں پڑھدا رہا؟ عرض کردے نے دادا حضور اللہ دی عزت دی قسم ہے احمد رضا پڑھدا استاد دی مرضی نال سی, لیکن اللہ دی طرف زبان دے اندروں زبر ہی نکل جاندی سی. اے احمد رضا دا نام ایویں نہیں میں ہر جمعہ دا کیا اللہ حضرت, ہاں ایویں نہیں احمد رضا دی گل کر دیں. اور میرے یہاں امام اہل سنت مجدد دین و ملت 6 سال دی عمر ہوئی, اب میلاد شریف ہویا, لوگ آندے نے شرک تے بدعت. میرے امام جدو میلاد شریف تے 6 سال دی عمر دے اندر کون بچہ بیان کر دے, اور بڑے بڑے مفتیان کرام بڑے بڑے عالم دین اساں تے یقین کرو محفلاں تے جائیدا, لیکن جدو آپ تو وڈا ویکھی نا بہت وڈا عالم دین تے یقین کرو بولن تے دل ہی نہیں کردا, پریشانی دے عالم دے اندر بھی یار استاد العلماء بیٹھے. ہاں تو میرے امام اہل سنت 6 سال دی عمر بڑے بڑے مفتیان کرام بڑے بڑے عالم دین آپ میلاد شریف بیان شروع کیتا. سوال آ گیا احمد رضا تسی میلاد کیوں مناندے ہو؟ 12 دن آندے نے تسی نبی نبی بڑا کر دیو, بڑا نبی نبی کر دیو, ہر جگہ دے حضور دے نعرے مار دیو, احمد رضا وجہ کی ہے؟ تے آپ نے فرمایا اللہ دے بندیا میرا تیرے کی سوال تے دے چو جواب لب لئی. انہیں کہا بول احمد رضا کی؟ وعلیکم السلام. فرمایا کہ میرے مصطفیٰ دی ولادت ہوئی تے میرے حضور دی زبان تے کی اخے امتی امتی. سمجھ نہیں آئی؟ تو انہوں سمجھ ہی نہیں آنی کہ احمد رضا کسی عام بچے دا نام نہیں ہے گا. احمد رضا فرمایا کہ بھائی دس کہ جدو حضور دی ولادت ہوئی تے میرے آقا دی زبان تے کی سی؟ عرض کرنا احمد رضا میرے حضور دی زبان تے امتی امتی جاری سی. میرے آقا فرمایا میرے حضور جدو مزار اندر گئے فرمایا رب حب لی امتی, فرمایا جدو غار دے اندر گئے رب حب لی امتی. میرے آقا معراج تے گئے تے فرمایا رب حب لی امتی, براق تے سوار ہون لگے. احمد رضا فرمایا بول کی جاری سی؟ عرض کرنا احمد رضا امتی امتی. فرمایا میرے حضور ولادت تو لے کے آخری وقت تک امتی امتی کر دے رہنے تے 12 مہینے امتی نبی نبی نہیں کر سکتا. اس جنے دا نام احمد رضا ہے. اجے پوچھ دیو کون احمد رضا؟ امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ سرکار. آپ جدو مرشد دے کول گئے نا علم حاصل کر لیا تو جدو مرشد دے کول گئے مرشد دی تلاش دے اندر تے آپ نے جانے ہی احمد رضا نو سینے دے نال لا لیا. آپ نے مرشد دا نام سید رسول مہروی رضی اللہ تعالیٰ عنہ سرکار. آپ سید زادے نے, آپ دے مرشد گرامی بولو سید زادے نے. آلہ حضرت اگے بھی دسنا کہ آپ نے سید زادیاں نال پیار کیویں کیتا. تو آلہ حضرت دے مرشد سید زادے دے جدو آپ گئے سید زادے دے کول آپ نے فوراً سینے نہ لایا تے فوراً ہی خلافت عطا فرما دیتی. فوراً ہی فرمایا احمد رضا مرید کر. بڑے لوگ انہاں کہ حضور 40 سال, کسی آکھیا 20 سال, کسی آکھیا 25 سال, کسی آکھیا 30 سال ہو گئے نے تہاڈی خدمت کردیاں تے سانو خلافت نہیں ملی. احمد رضا ہونی آیا تے آندے ہی احمد رضا نو خلافت دیتی. سید زادہ بولیا تے آکھیا جو احمد رضا دی اکھ وچ میں ویکھیا تساں تے ویکھیا. خدا دی قسم اینا سرور والا جملہ تے ایڈی ٹلی سبحان اللہ تے بزرگاں بھی نوجوان بن کے بولنا سی سبحان اللہ. ہاں اے بچے تھوڑی جی ہولی بولیا کرو تے جڑے بابے نے سبحان اللہ بولیا کرو. پاویں تھوڑے بھی جے سبحان اللہ تسی بھی جوان بنو. احمد رضا دی اگے گلاں سنو
قیامت رضا بزرگ ہو کے بھی حضور نال انیواں پیار کیتا تے اسی پھر اس جناب حضور دے غلام دی گل سن کے سبحان اللہ نہیں بولنی تو جناب والا احمد رضا آپ دی گل آپ مرشد نے جدوں بیعت دے چھوڑی تیتی تے بیعت دے کے نا تے آپ دے مرشد فرماندے نے رسول ماروی جدوں میں کل قیامت نو جاواں گا سید زادے دی گل کردا پیا سید زادے دی جویں اسی آنے بھاویں یار گناہگار جو کچھ بھی ہے تے سید زادہ نا تے او سید زادہ مصطفیٰ دی اپنے نانا مصطفیٰ دی شریعت نو منن والے آپ فرماندے رسول ماروی جدوں دنیا تو جائے گا نا رب پوچھے گا او رسول ماروی کی لے گیا ہے تو آپ فرماندے نے اللہ دی عزت دی قسم ہے میں مولا دی بارگاہ دے اندر ہاتھ بن کے عرض کراں گا مولا نہ نمازاں نہ روزے کوئی میرے کو لینیاں نیکیاں نہیں ایک احمد رضا کائنات دے اندروں لبائے لے آیا وہ ایک احمد رضا لبائے لے آیا سونیا اے میرے جناب ساری زندگی دی محنت اے دے نال ہی پیار میں کیتا اے دے نال ہی محبت کیتی اس احمد رضا دی گل جی تے سید زادے بھی ناز کرن ہاں او جناب والا تی کون احمد رضا 2.5 مرلے دا مدرسہ او 2.5 مرلے دا مدرسہ احمد رضا دے کول احمد رضا دے کول آپ بیٹھے تے 4 بندے سوال کیتا نماز دا 3 لینا جواب دے چھوڑیا کسے آکھیا جناب نماز دے مسئلے 3 لینا جواب دے چھوڑیا آپ دے علم دیاں گلاں سنو کسے دے کول جناب والا احمد رضا دے کول طہارت دا مسئلہ 3 لینا جواب دے کے پیچھے ماری گل پھر مزے دی گل ہے کہ اعلیٰ حضرت نو کوئی پشتو سوال کردا سی تے او دا جواب پشتو چ دینا کوئی فارسی چ سوال کرنا تے او دا جواب فارسی چ دینا کوئی عربی چ سوال کرنا تے او دا جواب عربی چ دینا تو میرے احمد رضا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ بیٹھے 2.5 مرلے دا مدرسہ تو جناب والا دال ختم ہوگی مدرسے دے اندر دانے ختم ہو گئے گندم ختم ہوگی پیسہ پا ختم ہو گیا چاول ختم ہو گئے طالب علم ہور آ گئے تے احمد رضا ادو بھی لکھ دے پہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام اعلیٰ حضرت کو جدو ہر چیز ختم ہو گئی نا تو جناب لوگ آئے احمد رضا طالب علم ود جے جان دے لوگ ود دے جان دے لنگر ختم ہویا پیا احمد رضا فرمان دے بس کون دیتا ہے دینے کو منہ چاہیے اور دینے والا ہے سچا ہمارا نبی آپ فرمان دے احمد رضا نے دنیا دے لچے تے نہیں بیچے احمد رضا تے دنیا دے اندر مصطفیٰ نال پیار کیتا اور مینوں تانے دنیا کائنات دے دینا فرمایا چپ آواز بند کر اوے احمد رضا قلم پھڑ اے نان پارے دا بادشاہ اے دی شان دے اندر اشعار لکھ اے نان پارے دا بادشاہ تینوں پیسے دے گا روپیے دے گا اور فرمایا کرو مدح اہل دول رضا اور پڑے اس بلا میں میری بلا اور سوڑیا میں منگتا ہوں اس کریم کا اور میں منگتا ہوں اس کریم کا میرا دین پارا ہے نہیں اور فرمایا میں دنیا نال تے پیار ہی نہیں کیتا اور فرمایا میں او دے نال پیار او دے نال محبت کون دیتا ہے دینے کو منہ چاہیے ارے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی تو کیوں احمد رضا جدو بھی ہاتھ چکے رسول پاک کو لو منگیا ہاں تو جناب لوگ آندے شرک احمد رضا کردہ رہا اعلیٰ حضرت شرک دیاں گلاں اعلیٰ حضرت جدو مدینہ منورہ دے اندر گئے خانے کعبے نو تکیا خانے کعبے نو تکیا نا تے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں پڑھی جان دے او آ گئے کیڑے پلا اے آ گئے او احمد رضا شرک احمد رضا بدعت کر دیا تم نے یہ کر دیا وہ کر دیا او جناب حضور کو مانگ رہا حضور دیاں گلاں کر رہا بڑا بڑا شرک کیتا احمد رضا فرمایا پھر کھلو جا جواب دینا احمد رضا رسول پاک کو منگنا تے شرک ہو گیا نا رسول دی ذات تے درود پڑھنا تے شرک ہو گیا میرے رسول تے سن دے ہی نہیں فرمایا صاحب ہی لے لا احمد رضا فرمانے میں اٹھیا احرام بننے آیا آپ فرمایا میں آب زمزم دا پانی گلاس دا پیتا طواف خانہ کعبہ کیتا ہاں جی جتھے حضرت ابراہیم علیہ السلام آپ دے او فرمایا میں اوتھے گیا تے پھر احمد رضا آئے تے آپ فرمانے پھر میں انہاں دے کول ہی خانے کعبے نو تکیا بولو سبحان اللہ اعلیٰ حضرت امام اہل سنت آپ فرمانے نے پھر میں حضور دے اس خانے کعبے نو تکیا نا تے تاکیا کہ سونیا اے آئے نے مدد تو ہی کرنی ہے اور فرمایا پھر میں رسول پاک کو مدد منگی تھی انہاں دے کولی پھر سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو مدد منگی احمد رضا دی گل فرمایا جدوں میں مدد منگی میں پہلا گل کیتی نماز دا مسئلہ اعلیٰ حضرت دے کول آیا تے کنیاں لینا جواب دیتا تے جدوں نماز دا مسئلہ آیا تے کنیاں 3 لینا جدو کوئی دوسرا مسئلہ آیا تے 2 لینا جواب جدو حضور دی ذات تے درود دی واری آئی حضور دے علم غیب تے واری آئی تو اعلیٰ حضرت فرماندے نے اللہ دی عزت دی قسم میں 6 گھنٹیاں دے اندر 240 صفحے لکھ کے تے منہ تے مارے
اور احمد رضا فرماندے انج دا دو لینا جواب جدو حضور دی ذات دی گل آئی احمد رضا نے 240 صفحے دے اندر رسالہ لکھیا تے 6 گھنٹے دے اندر لکھیا او جہلم دا کتا دا کہ اعلی حضرت کی نام لیندے ہو او احمد رضا دی کی گل کردے ہو اور 6 گھنٹے دے اندر میں نہیں مندا او میں کہ تیرے اندر عقل ہوے تے تینوں پھر پتہ ہوے نا اس جناب والا اقبال فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں اور جہلم دا کمینہ دا میں نہیں مندا احمد رضا 6 گھنٹے دے اندر کیویں لکھیا ہوے اور اللہ دی عزت دی قسم احمد رضا قلم چکیا فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے اور پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اللہ حضرت فرمانے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام اور میرے امام فرمایا میں غیر نال تے پیار نہیں کیتا جس محمد عربی نال پیار کیتا ہوئے اور جس عربی دے داتا صاحب دی شان ہے نہیں آلہ اور بابے فرید دی شان آلہ اس احمد رضا دا کی عالم ہوئے گا اور مصطفیٰ دا ایک منٹ اور میں اتنا تانوں دسیا بھی آلہ حضرت خدا دی قسم میں نا جڑا بندہ نہیں مندا سی نا اگر وہ بھی یہ سن لوے نا تے انہوں بھی پتہ لگے کہ احمد رضا واقعی کسے جنے دا نام تسی ہاں تے انج ٹل لا کے بابے بھی آ چکو یار اعلی حضرت عشق و محبت زندہ آباد نہیں ویکھو ایک گل ہوندی کہ نعرہ انہاں دا ہی لگدا ایویں پریشان ہوندے جے کہ مسجد دے نعرے لگدے جمعے نوں نعرے لگدے اوے نعرہ کدی کسے او دنیا والیاں دا بھی لگا ہے تے یار خوش قسمت آ کہ مسجد دے اندر نعرہ لگے تے حضور دے غلاماں دا لگے ہاں ویکھو نا خدا دی قسم اے لاہور دے اندر او کیڑی مسجد سی جتھے جی ٹول شول وجدے رہنے مسجد وزیر خان اس دے اندر ٹول تے فلمی ایکٹر آ کے تے انہاں جناب ویڈیو بنائی تانوں اس ٹائم ساڈی عوام نوں دکھ نہیں ہویا اور مسجداں دے سپیکر اترے اس ٹائم دکھ نہیں ہویا مسجد تو سپیکر اترنا چاہیے تے جدوں مسجد دے اندروں بابا جی سپیکر اترے اولے ساڈے دلاں نوں کچھ نہ ہویا جدوں مسجد دے اندر مسجد تقدس نوں پامال کیتا گیا کرونا تے نام ہی کوئی نہ ایویں بیماریاں کڈ کے تے مسجد دیاں صفاں چکوا چھوڑیاں ہاں جی جتیاں سنے اے لوگ جڑے نے آلہ قسم دے وڑے نا مسجد اندر جتیاں سمیت وڑے پورے پاکستان نو پتا ساڈے دل دے اندر اولے تے کچھ بھی نہ ہویا ہاں جی اولے ایمان تے نہ جناب کمبیا اولے تے نہ ساڈی جناب والا ایمان دی حالت خراب ہوئی تے جدو حضور دے غلاماں دا نعرہ وجے مسجد اندر اودوں مسلمان تڑپنا شروع ہو جائے اودوں آکھے کہ مسجد اندر نعرے ہاں او مسلمانوں نعرہ انہاں دا رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا ہاں اعلی حضرت نے گل کی رہے گا یوں ہی ان کا چرچا جیڑے حضور دے غلام نے انہاں دی تاک احمد رضا دی گل ایویں تے نہیں کیتی احمد رضا کول تے کھان نوں پیسے بھی نہیں سن احمد رضا 22 گھنٹے حضور دی ذات تے نعتاں لکھنیاں ہاں جی کوئی اونج مسئلہ ہونا تے 2-3 لینا جواب دے کے سیر تے جد حضور دی گل ہونی تے جناب 150 600 700 چھفے بھر کے رکھ دے انج جواب احمد رضا دیتے ہاں جی تو اللہ دے بندوں کسے فقیر آکھے اور انہاں دی لگی والذین یبیتون لربہم سجدا واقعہ او تے رب نال پیار کردے سی نا رسول پاک نال محبت کرنی نا خدا دی قسم احمد رضا اس جنے دا نام جڑا چوک دے اندر کھڑیاں ہو کے تے احمد رضا فرماندے نے جے ادھروں بھی یاد رکھو کہ حضور دی نبوت دا کسے اعلان کیتا تے احمد رضا او دا بھی منہ بند کیتا کسے حضور دی گستاخی کی احمد رضا او دا بھی منہ بند کیتا ادھر کوٹھیا انہیں حضور دی جناب صحابہ دی گستاخی کی احمد رضا او دا بھی منہ بند کیتا ادھر جناب کوٹھیا تو نے شان اولیاء دی گستاخی کی احمد رضا او دا بھی منہ بند کیتا احمد رضا اس ننگی تلوار دا نام او احمد رضا اس شہد دی مکھی دا نام جڑا پیار حضور نال کردا حضور دے صحابہ نال اولیاء اللہ
نال احمد رضا دے نال محبت کردا احمد رضا اس ننگی تلوار دا نام جڑا انہاں چوں کسے دا بھی گستاخ ہوے احمد رضا دا سر تان تو جدا کر چھوڑدا اے احمد رضا دے شعر مولویاں ایتھوں اتے پڑھے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام تے جنہاں نے پڑھے نے انہاں دے جنازے بھی پھر کروڑاں دے حساب نال ہو گئے ہاں جنہاں نے احمد رضا نو ایتھوں منیا ہاں جی اج انہاں دیاں گلاں ہوندیاں پیاں انہاں دے نال جناب لوگ پیار کردے تو احمد رضا امام اہل سنت مجدد دین و ملت آپ فرماندے نے کہ سید زادیاں نال آپ نے مصطفیٰ نال محبت کیتی اولیاء نال پیار کیتا ہاں جی تے صحابہ نال کیویں پیار کیتا آپ فرماندے نے جڑا صحابہ دا گستاخ ہوے میں نہ ایتھے بالکل گل ہی ختم ہو جانی آپ فرماندے جڑا صحابہ دا گستاخ ہوے آپ فرماندے نے کتے دا جھوٹا پاک ہو سکتا ہے کتے دا جھوٹا برتن پاک ہو سکتا ہے صحابہ دا گستاخ ہوے میرے امام نے فتاوی رضویہ اندر فرمایا او برتن ہی زمین تھلے نپو پاک ہی نہیں ہو سکتا اور فرمایا کتا جڑا ہے او ویکھو نا ایک پلیت ہے لیکن گستاخ صحابہ تھے نہیں میرے امام نے فرمایا ایک صحابہ ابو بکر ہاں جی من کنت مولا ہو فہذا علی المولا حدیث ہے سارے پڑھ دینے نا پڑھ دینے ہر ممبر تے پہ کے پڑھی جاندی ہر لوگ پڑھ دینے اور بولو یار کیوں ٹلے ہو جاندے جے سارے پڑھ دینے تے راوی کون ہے حضرت سیدنا عمر فاروق ہاں جی علی دا چہرہ تکنا عبادت او میں حدیث سنائی نا جمعہ علی دا چہرہ تکنا عبادت ایک نے تواڈے میرے تک پہنچائیے سیدنا صدیق اکبر سیدنا عثمان غنی تے پھر میرے اعلیٰ حضرت فرمایا انہاں نال تے پیار کرنا تے پھر اسلام مکمل ہاں جی تو اعلیٰ حضرت امام اہل سنت لوگ آندے نے کہ جناب سید زادیاں نال نہیں پیار کردے اہل بیت نال نہیں محبت کردے میرے امام اہل سنت مجدد دین و ملت امام شاہ امام محمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماندے نے اوے لوکو جیڑا بندہ کہنا کہ سید زادہ فرمایا او دی تعظیم کرنا واجب ہے سید زادیاں دی اور یاد رکھو ایک مثال دیتی جاواں قرآن مقدس دا ٹکڑا جیڑا ہے اس زمین تے ڈگ جاوے پانی غلاظت والا پانی ہوئے غلاظت جان دے جے گندگی والا پانی ہوئے تے ٹکڑا تانوں پتہ ہے کہ ایک مقدس اور آ کے او تانوں ملے گا کتھوں پانی دے وچوں تے چوک کے کی کرو گے چمو گے کہ نہیں بولو غلاظت دے اندر ڈگ گیا قرآن مقدس دا ٹکڑا چم کے رب فرماندا ہے نہ قرآن مصطفیٰ دا خاندان نہ قرآن تو جدا ہے نہ قرآن مصطفیٰ دے خاندان تو جدا ہے تو میرے امام نے فرمایا جدو اسی او چک کے تے چماں گے تے فرمایا سید زادہ گناہگار جویں دا بھی ہوئے او دی تعظیم فرض ہے سید زادہ جویں دا بھی ہوئے او دا پیار کرنا او تے ساڑھے تے فرض ہے سید زادہ دی تعظیم کرنا میرے امام اہل سنت مجدد دین و ملت دسیا کہ سید زادہ نال محبت کرو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا اور سید زادہ نال محبت کرنی میرے امام پالکی دے اندر جدو آپ دا استقبال کیتا گیا ہاں جی تو آپ جنہ دے کندھے دے سوارے انہیں جو ایک سید زادہ مزدور سی اور یاد رکھو میرے امام نے گل نال ضرور فرمائیے کہ سید زادے اس دی تعظیم فرض ہے اس دی واجب ہے جیڑا مسلک اہل سنت نال پیار کردا ہوئے جیڑا کسے دا گستاخ نہ ہوئے تے جیڑا کسے صحابہ دا گستاخ ہوئے کسے ولی دا گستاخ ہوئے کسے بھی نیکاں دا گستاخ ہوئے او دی تعظیم نہیں او شجرہ نسب وچوں نکل جاندا فتاوی رضویہ دے اندر امام اہل سنت فرما چھوڑیا او نکل جاندا شجرہ نسب وچوں مصطفیٰ دے شجرہ دے اندر نہیں رہ جاندا جیڑا صحابہ دا گستاخ ہوئے پاویں او جڈا مرضی ایڈا کلا بننے تے پاویں جڈا مرضی جبا پا لوے سمجھ آئی تعظیم او دی کرنی جڑا رب دے قرآن تے پیار کرے سمجھ آئی نا تو مسلمانوں اعلیٰ حضرت انہاں نیکاں دی گل تاں ہوندی ہے کہ انہاں نے رب نو راضی کیتا وعدہ اللہ شریک دے نال محبت کیتی وعدہ اللہ شریک نال پیار کیتا تو مسلمانوں اج کائنات دے اندر اساں کی کیتا میرے احمد رضا آپ دی ساری زندگی دین دے اندر دین اور مصطفیٰ دی شریعت نو اپنا کے آپ نے توحید تے بھی پیارا دیتا رسالت تے بھی پیارا دیتا آپ نے صحابہ دی ناموس تے بھی پیارا دیتا احمد رضا ہر جگہ تے ویکھو ایک وقت آیا نا تے مولویاں کتاباں لکھیاں اب میرے کول ایک کتاب پئی ہے مواد یزدانی جن دے ماد اللہ پتہ نہیں کی بکاں لکھیاں گئیاں تو لوگو یاد رکھو جدو اوتھے لوگ اٹھے ایڈیاں ایڈیاں داڑیاں والے
ہاں جی تے پگاں وہ بھی بنتے سن کلمہ وہ بھی پڑھتے سن ایتھوں اتنے کلمہ پڑھتے سن ہاں جی ایتھوں ہی اتنے نماز پڑھتے سن ایتھوں ہی اتنے مصطفیٰ اور احمد رضا دی حضور نال محبت دساں جی میں مولانا طارق جمیل ہاں جی اور بڑے بڑے لوگ جڑے ایسے ملا نے مولوی نے جڑے آندے نے جناب گل کرتے ہیں رسول اللہ نے یوں کیا رسول اللہ نے وہ کیا انج گلاں کرتے ہیں نا میرے آلہ حضرت امام اہل سنت آپ فرماتے ہیں جڑا مصطفیٰ دی تعظیم نو ترک کر کے چھڑ کے رسول پاک دا نام لوے وہ کافر ہو جاتا ہے فرمایا میرے حضور دا نام آوے تے پھر ہاتھ بن لینے نے نظراں چکا لینیاں نے تے ایویں ہی آخنا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام ہاں حضور دی ذات تے درود پڑھنا اور احمد رضا نے جڑا تسی تے میں کچھ شعر پڑھنے نا شعر پڑھنے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یہ اللہ حضرت لکھیا تے لکھ کے فرمایا اوے لوگو میں اس وجہ تو لکھیا احمد رضا جدو دنیا تو جاوے نا تے قبر دے اندر اور فرمایا احمد رضا فرمایا سی میری قبر انی اونچی رکھیا جے انی قبر اونچی رکھا کہ جدو میرے حضور آون تے احمد رضا بے ادبی نہ لمما نہ پیار رہے ہاں اور میرے امام تے ادو بھی ویکھو خدا دی قسم حضور نال یاد رکھو سی صحابہ نو منیا تے کدی وجہ تو حضور دی وجہ تو اگر ویکھو ایک وقت ایسا سی تواڈے میرے نو تے سانو تے کلمہ ہی نہیں سی پڑھنا آندا ہاں جی ہر پاسے جہالت سی لیکن اسا میں کلمہ اور اس جگہ تے آئے بھینا بھراواں دے ماں پیو دے رشتے دا پتہ لگا کدی وجہ تو میرے حضور دی وجہ تو ہاں تے اس حضور دے کھا کے اس حضور دیاں بے ادبیاں تے احمد رضا فرماندے جدوں مینوں قبر دے اندر اتاریا جائے تے میری قبر انی اونچی رکھیا جے کہ جدوں میرے حضور آون تے احمد رضا کھڑا ہو جاوے تے پھر آکے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام ہاں جی دور و نزدیک سے سننے والے وہ کان لالے کرامت پہ لاکھوں سلام اور میرے امام تے انج حضور نال محبت کیتی نا انج پیار کیتا نا جو حال حضرت فرماندے جدو حضور دا ناوے اکھاں بند نظراں چکا کے ہاتھ بن کے حضور نال پیار کرنا حضور دا نام لینا تے ادو بھی پھر حضور دی ذات تے درود پڑھنا تے لوگ آپ ہی آنا حضور احمد رضا تے ساری عمر شرک کردا رہا لوگاں تے میں ہی آخنا نا جنہاں نو پتہ نا ادو لوگاں نے آکھیا ماذ اللہ حضور تے کر ہی کچھ نہیں سکتے حضور تے جاندے ہی کچھ نہیں حضوروں تے غیب ہی نہیں 250 بلکہ 60 مشتمل لکھے صفحیاں تے مشتمل رسالہ اللہ حضرت دا لکھیا کوئی مائی دا لال کائنات دے اندر پوری روح زمین گواہ مائی دے لال کسی نے احمد رضا دے رسالے دا جواب نہیں دیتا ہاں تے گل غلط ہوندی تے کوئی لکھدا نا لیکن کتاباں کسے لکھیاں حضور تے جانتے ہی کچھ نہیں میرے احمد رضا ادوں بھی پھر قلم چکیا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے مسلمانوں یاد رکھو عمل عقیدے دے نال قبول ہونا ہے عمل تہاڈا عقیدے نال قبول ہونا ہے جڑیاں قربانیاں کردے جے عقیدے نال جانیاں جے سمجھ آئی نا تانوں میرے تے غصے تے چڑھدے نے بھی مولوی ہر واری انج دی میں کسے دے خلاف کوئی گل کیتی بہ کے بولو میں تے تانوں اپنا عقیدہ دسیا ہے اور تواڈے پاکستان دا آئین قانون بھی ہے اے جڑے لوگ پڑھے بیٹھے نے انہاں نوں پتہ ہونا ہے کہ آئین آپ کھول کے بیان کرو تے آئین ہے یہ کہ عقیدہ اہل سنت دے اندر یاد رکھو جدوں عقیدہ صحیح ہونا تے ساڈیاں نیکیاں ادوں قبول ہونیاں قربانیاں نمازاں روزے میرے آقا دی حدیث پاک ہے میرے آقا فرمایا ایک وقت آئے گا لوگ 5 ٹائم دے نمازی ہون گے لوگ 5 ٹائم دے نمازی ہون گے بڑیاں نمازاں پڑھدے ہون گے تے آقا فرمایا او زمین اور آسمان دے درمیان لٹکیاں رہن گیاں ٹنگیاں رہن گیاں تے جدو بروز قیامت محشر دا دیہڑا آئے گا میرے سونے فرمایا انہاں دے منہ تے وجن گیاں لبو بھی او کہڑے 5 ٹائم دے نمازی مینوں تے نہیں پتہ تسی لبو ہاں اور مسلمانوں ساڈا اج ایک بندے نو سمجھانا بڑا مشکل ہے بابا جی ایک بندے نو سمجھانا بڑا مشکل ہے تے یاد رکھو اساں تے لوگ ممبر تے بیٹھ کے خدا دی قسم طرح طرح دا بندہ ہوندا ہے تے اسی تے گل کرنی ہوندی نا تے یاد رکھو میں ایک گل کرنا کہ تسی حق والیاں دا ساتھ نہیں نہ دے سکتے جے ساڈے پیچھے کھڑیا نہیں ہو سکتے جے تے مخالفت کرنا بند کرو